حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اساں تواڈے خیر خواہیں. حضرت حسین روانہ ہو گئے. سب تو پہلے حر ابن یزید نال ملاقات ہوئی ہے. 1000 کوفیاں دا لشکر گھن کے آیا ہے. کوفیوں تساں میرے خلاف ایک ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ خط کڈھے تواڈے بھی فلانا کوفی ہے کہ نہیں؟ جی میں موجود ہاں جی. ایک خط تیرا نہیں، تیرا نہیں لکھا؟ اچھا فلانا ہے جی میں بھی ہاں جی. ایک خط تیرا نہیں؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مولانا ابوالکلام آزاد رحمت اللہ علیہ لکھا ہے 12,000 خط حضرت حسین نے کڈھے. 12,000 خط کوفے دے رہن والے دے. ہاں حیران پریشان. ایک ہی معاملہ بن گیا. تے مسلم ابن عقیل میرے پترے نو بھی تساں ظالماں نے شہید کر چھوڑا ہے. تے مسلم ابن عقیل دے جڑے بیٹے ہن بھائیاں اڑ گئے اساں کوفیہ تو بدلہ گھن کے راونا ہے. حر ابن یزید آ گیا ہے اگو لشکر نو روکن واسطے، حضرت حسین دے قافلے نو روکن واسطے. حضرت حسین نو آکھن لگا کیڑے کوفیہ والے پاسے میں دے پئے ہو؟ این تذهبوا فانک مقتول. کیڑے پاسے میں دے پئے ہو؟ مینوں خطرہ ہے تساں قتل تھی ویسو. حضرت حسین رضی اللہ تعالیٰ جواب دیتا کہ میں حر ابن یزید او تینوں جواب دینا جرا برادر اوس رضی اللہ تعالیٰ نے اپنے پترے نو جواب دیتا ہے. جڑے ویلے ونجن لگے صحابی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال جہاد کرن واسطے تے پترے راکھن لگا مارا ویسے کتھا میں دے پے مقابلہ کرن واسطے کافر دی تعداد زیادہ ہے. اتو صحابی نے ایک جملہ فرمایا سامزی وما بالموت آر علی الفتى اذا ما نوى حقا وجاهد مسلما. حر ابن یزید وہ صحابی والا جواب تینوں دے لگا ہمیشہ جوان بندے سینہ تے زخم کھاندے ہوندے کڈ پھراں اے نہیں ہو سکدا. حر ابن یزید متاثر ہوئے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ لشکر نال کے رل گیا ہے تے کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد اس لشکر روانہ کیتا. شمر ذل جوشن نو آکھن لگا حضرت حسین نو مجبور کرنا ہے. آگے جڑے شمر ذل جوشن ہور تر اللہ کھڑوتے حضرت حسین دے لشکر نال. بس اب آپ خلاصہ لڑائی شروع ہوئی. حضرت حسین دا سر کٹا گیا ہے تے عبید اللہ ابن زیاد دے محل وچ سامنے رکھا گیا ہے. ہن بخاری شریف دے لفظ سنا ہے. بخاری شریف متا سمجھا میں کوئی کچی کتاب دی گل بیٹھا کرے نا. قال فی حسنہ شیئا. اللہ دل کمدا میں کیویں مانا کراں؟ عربی دے واقف تساں نہ ہوئے مجبوری ہے. قال فی حسنہ شیئا مانا کریں دے دل کمدا ہے. حد دے وچ سوٹی عبید اللہ ابن زیاد دے تے حضرت حسین دے چہرے تے پھیرن لگی ہے، ہونٹاں تے پھیرن لگی ہے. قال فی حسن شیئا. اللہ یاسو باللہ ہن دل نہیں کرن دا مانا کیویں کراں؟ تو کو سمجھ نہ آسی. میرے خیال راواں ڈے مانا سمجھ کیویں آسی. قال فی حسن شیئا دل کمدا کیویں مانا کراں؟ عبید اللہ ابن زیاد حضرت حسین دے ہونٹاں اتے چہرے اتے سوٹی پھیر کے آکھن لگا اے کوئی شکل دیکھن دی ہے؟ اللہ یاسو باللہ اے لفظ نہ ہو دے تا مانا بھی نہ کرا. دل کمدے میں کیویں سناواں؟ حضرت انس رضی اللہ تعالی عنہ صحابی رسول او بھی موجود ہیں اتفاق نال چیخ پہ آکھن لگے او ظالم عبید اللہ ابن زیاد حضرت حسین دے حسن دے بارے گل کیتی وی میں انس نو دساں 10 سال تو نہیں آمنہ دلال دا میں خادم نال نہیں ہاں. آپ صلی اللہ علیہ وسلم دے ڈوترے دے بارے گل پیا کرے نے. بخاری شریف دے لفظ حضرت انس بول پہ کان اشبہہم برسول اللہ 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 صلی اللہ علیہ وسلم. حضرت انس رو کے فرمایا جڑے حسین دے حسن تے تے ٹوک ماری ہے یہ حسین دا چہرہ رلدا ہے آمنہ دے لال نال.
تیرا اعتراض حضرت حسین دے چہرے تے نہیں ظالم، تیرا اعتراض آمنہ دے لال دے حسن و جمال تے، تھوڑا دے اتے سوڈی پھیریس۔ حضرت زید ابن ارقم رضی اللہ تعالیٰ عنہ چیخ اٹھے، آخر ارفع ھذا الکسیب واللہ الذی لا الہ الا ہو انی رأیت شفتئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ہاتین شفتین یکبلہما۔ اللہ اللہ رو کے حضرت زید ابن ارقم فرمایا اپنی سوٹی پرے ہٹا انہاں تھوڑاں دے اتوں، او ظالم عبید اللہ اے حضرت حسین دے ہونٹ مبارک ہوئن، میں آمنہ دے لال نو اپنے ہونٹ مبارک حسین دے ہونٹاں تے رکھ کے انہاں نو بوسا دے دے ڈٹھا، انہاں تے سوٹی پھرے نے ظالم ارفع ہٹا سوٹی۔ عبید اللہ ابن زیاد نو ایک گل کر کے حضرت زید ابن ارقم چلے گئے روندے ہوئے، تقدیر ہستی کھلوتی آئی، ہاں از مکافات عمل غافل مشو گندم از گندم جو سے جو بیرو اللہ۔ اللہ دی قدرت جیرے ابن زیاد نے حضرت حسین دے حسن تے ٹوکا ماریاں ہن، ہونٹوں تے سوڈیاں پھیریاں ہن، مختار سقفی پیدا ہوئے ہی جابر تے ظالم، اس اعلان کیتے میں حضرت حسین دے قاتلوں کو بدلا گھننا ہے۔ حضرت حسین دے حامی نال رل گئے، 30,000 دا لشکر بن گیا ہے، قاتلہ نو گولن لگ گیا، شمر نو بھی بے دردی نال ماریا سا، تے باقی جے شریکن حضرت حسین دی شہادت دے اندر خاص طور تے عبید اللہ ابن زیاد نکل پی ہے، لگدا تے چھپدا ود ہے۔ اللہ دی قدرت محرم دا مہینہ ڈاوی دی دیوار عرفات دے کنارے مختار سقفی دی فوج دے آمنے سامنے آگئی ہے عبید اللہ ابن زیاد، محرم دی داوی فرات دا کنارہ موقع کربلا دا، باس مختار سقفی دا جرنیل ابراہیم جدہ نائی سکا تینوں تا ودے گلین دیا سے۔ میں پچھلے جمعے سنایا ہے، احباب نوہ یاد دہانی واسے عرض کران، حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ عنہ شام دے علاقے وچ جا رہے ہیں، اندھا بندہ نظر آیا ہے، ہتھاں تو لولا پیراں تو لنگڑا تے زبان دے اتے لفظ کے ہن یا عثمان قد ثبتا قولاکا وانی انتظر الثالث۔ حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ بیان کریں دن، منہ دے بال لیٹا ہوئے زمین تے لوگ سکے پہ سٹیں دن تے زبان تے لفظ اے عثمان دو گلاں تیریاں پوریاں تھی گئیاں، تریجی دن انتظارے فرمیں دن میں کرنیڑے کی دے ول یہ لفظ آکھے، میں کہ مطلب ہے تیرے لفظاں دا، وہ اندھا لولا دل لگڑا رو کے میں نو آکھن لگا پوچھن والے نہ پوچھ، میں کہ ضرور پوچھ کے راساں آکھے میں انہاں بندہ وچوں ہاں جن حضرت عثمان تے حملہ کیتا ہے، بی بی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گھر والی حضرت عثمان دی بچاون واسطے سامنے ہوئی ہے، میں چاٹ ماری، بی بی نیلا ڈھے گئی ہے، وقت بچاون لگی میں چاٹ ماری، حضرت عثمان رو کے فرمایا ظالم بی بی نیلا نو کچھ ناک، ای بی بی دا کیرا قصور ہے، میں تریجی وار چاٹ مار گیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے بد دعا کی تھی، آما کلا وازلہ کلا وادخلا کلا النار، اللہ تینو اندھا کر چھوڑے، اللہ تینو ذلیل کرے، لولا کرے، لنگڑا کرے، میری بی بی دا کیرا قصور ہے، چاٹا بھی مرے نے ظالم۔ نمبر 4 اللہ تینو جہنم دی بھاوی داخل کرے۔ اکھے جیرے ویلے اے بد دعاواں سنن تو بعد حضرت عثمان کو شہید کر کے اساں نکلے ہیں، شامیہ دی لشکر تے جماعتاں دی بئی انہاں حملہ جا کیتا، اکھیاں بھی میریاں کڑ چھوڑیاں، ہاتھ بھی کڑ چھوڑے، پیر بھی کڑ چھوڑے، ہن اے بد دعاواں پوریاں تھی گئیاں، اندھا بھی تھی گیا، ہتھاں تو بھی محروم، پیراں تو بھی، تے حضرت عثمان دی بد دعا ہے اللہ تینو جہنم دی بھاوی داخل کرے، ڈردا پیاں پتہ نہیں جہنم دا بالن کڈن بنساں۔ ایک حضرت مظلوم عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے دوجے مظلوم حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دی قدرت جیرے محل وچ جیرے تخت تے حضرت حسین دا سر رکھا گیا ہے،
تے ابن زیاد نے سوٹیاں پھیریاں حضرت حسین دے ہوٹاں اتے، اوہ محل، اوہ تخت، اوہ مقام، مختار سقفی بیٹھا ہوئے ہے تے عبید اللہ ابن زیاد دے سر نو سامنے رکھا گیا ہے تے عبرت کرنے والے عبرت کریں دے بین، تماشا دیکھ دے بین، شور مچ گئے، جاءت حیا، جاءت حیا، سب آ گیا ہے، سب آ گیا ہے، بندے ڈرن لگن، سب کی ڈوبن آیا ہے، سب جلدی جلدی آئے تیز رفتاری نال تے جڑی ابن زیاد دی گردن پئی ہوئی ہے، گردن والے پاسو وڑ گیا ہے، نک دے نتھنا وچوں نکل آیا ہے، نک والے پاسو وڑے، کٹی ہوئے گردن والے پاسو نکل آیا ہے، ود نک کی جو وڑے ود منہ وچوں نکلے، ترے دفعہ چکر لین، سب غائب تھی گیا ہے۔ اللہ کریم نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بے دردی نال شہید کرنے والے ظالماں نو دنیا دے اندر انہاں دی سزا دا نشانہ بنا کے کائنات والا واسطے عبرت دا نمونہ دکھا دیتا۔ بے ترس از آہ مظلوم کہ ہنگامے دعا کردن، اجابت از در حق بہر استقبال میں آیا دا۔